ٹھنڈی جی آواز چلی میرے نبی فرما کون ہے؟ آخیا اسرائیل ملک الموت آیا۔ سر چک کے میرے نبی نے فرما تو کدھر آیا ہے؟ تو تے جانا لینے آنا ہے۔ کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا۔ کون ہے دے بالی نے جدو اعلان نبوت کیتا تے تکلیف ابو جہل نو بڑی، مگر ذرا تھوڑی، کیونکہ کلمہ پڑھنے والے غریب لوگ نے حضرت بلال حبشی، حضرت عمار بن یاسر، حضرت صہیب رومی، غریب غلام کلمہ پڑھ رہے۔ میرے تیرے نبی نے فرمایا کہ اسلام تے دین شروع بھی غریباں چو ہویا سی تے آخر تے رہ بھی غریباں چی جائے گا۔ فرمایا دین شروع بھی غریباں تو ہویا تے سچا دین رہ بھی غریباں چی جاوے گا۔ ابو جہل نو تکلیف ہے مگر تھوڑی، کیونکہ غریب کلمہ پڑھ رہے، مگر اس دن ابو جہل دا لک ٹوٹ گیا جس دن حضرت سیدنا عمر فاروق نے کلمہ پڑھ لیا، کیونکہ دو ڈنڈے سوٹے والے سن مکے چ، ایک عمر فاروق عمر بن خطاب تے ایک عمر بن ہشام یعنی ابو جہل۔ عمر فاروق نے جدو کلمہ پڑھیا تے ابو جہل تے سوچی پہ گیا کہ ہن میں ابو جہل میں بلال نو مار نہیں سکتا کیونکہ ہن عمر آ گیا ہے۔ انہیں راتوں رات خط لکھیا حبیب یمنی نو، یمن دے اندر دا کہ یار جدا نام حبیب، خط ایک لکھ کے کہنے لگا کہ حبیب جتنی جلدی ممکن ہوتا مکے پہنچ، میں نے تیرنا بڑا ضروری کام ہے۔ صبح حبیب مکے پہنچ گیا۔ ابو جہل نے باہر استقبال کیتا تو دے کنہ چو روئی دے کے کہنے لگا کہ جتنے دن مکے رمیں اپنے کنہ چو روئی نہ نکالیں۔ کہنے لگا وجہ تینو حویلی چل کے دسانگے۔ آگیا حبیب یمنی ابو جہل دی حویلی، عتبہ عتیبہ شیبہ ابو جہل ابو لہب اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ بڑے بڑے کافران دے سردار بیٹھے۔ حبیب یمنی آ کے بیٹھ گیا، کہنے لگا میں نے اتنی اجلت اتنی جلدی چ کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا کہ تو میرا بچپن دا یار ہیں تے میرے تجارت دا یار ہیں تے میں بڑا پریشان آتے یاراں دے کام آوندے نے، میں تینے شواز تے بلایا کہ میرا کام کر۔ حبیب نے پوچھا کام کی؟ ابو جہل کہنے لگا ساڑی برادری چ ایک نوجوان ہے تے نام ہے دا محمد۔ نام سن کے تے حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے، جنہوں لگ دا وہ بولے نام تے بڑا سونا ہے۔ ایک باری سارے کا وہ اللہ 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 اللہ، ساری زندگی اللہ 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 کر دے رہو، اوپر والا ہونٹ اوپر رہ جاندہ ہے تے نیچے والا نہ او دے نال مل رہا تے نہ او دے نال مل رہا۔ عرض کیتی یا اللہ جے اوپر تے نیچے والے نے ملنا ہوئے، اللہ فرمائے اللہ اللہ کر رہے ملاقات نہیں ہونی، محمد محمد کر رہا جے ملاقات ہو جائے گی۔ اے محمد آئے اوپر والے تے نیچے والے نو ملاون واسطے نے۔ نبی پاک دا کدے نام پاک غور کیتا جدو لکھیے نا محمد، اوپر میم تے نیچے دال، اوپر میم تے نیچے دال، یا اللہ یار دا نام انج کیوں بنایا؟ اوپر میم تے نیچے دال۔ حمد یحمد تحمیدا فہو محمد وحمد یحمد تحمیدا فذاک محمد۔ محمد باب تفعیل دا اسم مفعول ہے، یہ دا مطلب ہے کہ جدی جگ بھی تعریف کرے تے رب بھی تعریف کرے۔ تو محمد لکھیے اوپر میم تے نیچے دال ہے، یا اللہ انج کیوں؟ فرمایا میم مولا نال ملیے، دال دنیا نال ملیے، اے او محمد آیا جڑا دنیا نو مولا نال ملان آیا ہے۔ تے نالے میم مولا نال ملی تے دال دنیا نال ملی۔ رب دسنا چاہتا ہے اے او محمد آئے نے جڑے مولا کلو لئی جان گے تے دنیا نو دئی جان گے۔ ایڈا مٹھا نام ہے، ایویں نہیں میری تواڈی ماں ساڈے پیدا ہوندے کنا چ اذان سنا دیندی، ساڑیاں سننی ماما بڑیاں سیانیاں او کان چ جمدی اذان سنا دیندیاں میرے پتر نو ساری زندگی یاد رہے، میں آبایا بھی محمد دے نا تے ساں تے میں جانا بھی محمد دے نا تے۔ میں دا ترجمہ جے کریا کرنا جیڑے دن دا جیڑے دن دا
نام تیرا بچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے جس دن دا کلمہ پڑھیا بچپن تو لے کے سودا نہیں ہو گیا نبی نہ ساڑے سونے تن بھی تیرا تے من بھی تیرا جڑے دن دا نام تیرا میں بچ کلمے تے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے ابو جال کہنے لگا ساڑا برادری رشتہ ہے تے او دا نام ہے محمد حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے ابو جال کہنے لگا پوری گل تے سونا کہنے لگا 40 سال محمد نے ساڑے چ گزارے نے ایڈے سونے گزارے نے اسی انہوں صادق تے امین کہندے رہے ہیں جو ہی 40 سال گزرے نے محمد بڑیاں عجیب گلہ کرن لگ پہ حبیب کہنے لگا کی فرما دیں ابو جال کہنے لگا کہ وہ کہندے کہ آج جڑے کعبے چ 360 بت نے یہ سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظر ہی نہیں آتا کہندہ انسان نے مر کے دوبارہ زندہ ہونا ہے تے ایک قیامت دا دن آنا ہے تے او جڑا رب نظر نہیں نہ ہوندا اس رب نو عملاں دا حساب دینا ہے تے ابو جال کہنے لگا تو سیانا تے میں بھی سیانا خود ساختہ سیانا ابو الحکم کہندے سن لوگوں نو حکمت دنائی دا باپ بڑا سیانا کہنے لگا کہ تو سیانا تے کہ میں سیانا تے میں نو سچی دا سے جڑا بندہ مر کے مٹی چ مل جاوے او دوبارہ پیدا ہو کیویں سکدا ہے حبیب بڑا سیانا بندہ سی کہنے لگا جے سچی پوچھے تے گل محمد ٹھیک ہی کر دے ابو جال کہنے لگا ٹھیک کیویں کہنے لگا یار خود سوچ جڑا رب انسان نو پہلی بار مٹی چوں بنا سکدا ہے اور رب بندے نو دوجی بار بھی مٹی چوں بنا سکدا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری اللہ فرماتا بندہ تینو مٹی چو بنا کے پھر مٹی چ ملا کے پھر مٹی چو بنا لواں گے ابو جال کہنے لگا میری حویلی چ بیٹھ کے گل محمد دے نال دی نہیں کرنی حبیب کہنے لگا منوں کیوں بلایا ابو جال کہنے لگا کہ لوگ دھڑا دھڑ محمد دا کلمہ پہ پڑھ دینے تے میں چاہنا او دا کوئی علاج کریے حبیب کہنے لگا تینوں کی تکلیف ہے ابو جال کہنے لگا تینوں پتہ میری بت بناواں دی فیکٹری ہے ملک شام ملک ایران ملک مکہ دے اندر ملک عراق تک میری فیکٹری دے بت وک دن تے جے رب انہوں مان لیے جڑا نظر بھی نہیں آندا تے ہر جگہ موجود بھی ہے تے لوگا بت تے خریدنے کو نہیں تے میرا تے کاروبار ہو گیا تباہ تے جے کاروبار مک گیا تے میری چودر گئی کیا لگا کہ محمد دا کوئی انتظام کریے حبیب کیا لگا منوں کیوں بلائے سنیے ابو جال کیا لگا کہ میں سنیا تو حکیم ہے یا تے حکمت نال محمد دا علاج کر جی حکمت نال بھی گل نہ بنے تے میں سنیا تو دم کر لینا محمد نو دم کر تے جے کم دم نال بھی نہ چلے تے میں سنیا تو پریا دا بندہ بڑا سیانا بندہ محمد نو سمجھا انہوں کمی کو سمجھداری نال کہ کدے کدے وہ ساڑے بوتان دی پوجا کر لوے کدے کدے اسی او دے رب دی عبادت کر لوانگے اللہ نے فرمایا لکم دینکم ولی دین فرمایا تو ہاڑا دین تو ہاڑے واسطے تے ساڑا دین ساڑے واسطے ایک پہلا نہیں آیا ایک پہلے بھی دم کرنا آیا میرے نبی نو او دا نام سی زماد او عرب دے اندر بڑا مشہور سی دم کرنے والا لوگاں جن چمڑ جاندہ تے او زماد نو بلاندے سر زماد دم کرتا جن نکل جاندہ ہے او زماد نو ابو جال تے دی پارٹی نے بلایا کہ دن میرے نبی نو دم کرنے واسطے زماد جدو نبی کریم دے سامنے بیٹھا نا انہیں اجے دم شروع کیتا نہیں تے میرے نبی شروع ہو گئے قول آندے والی نے پڑھے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ اتنا ہی میرے نبی نے پڑھیا تو جڑا دم کرنا سی نا بے دم ہو گیا کہنے لگا ایک باری پھر پڑھیا جائے میرے کریم نے دوسری مرتبہ پڑھیا کہنے لگا ایک باری پھر پڑھیا جب تیسری باری پڑھیا قدمہ تے ہاتھ رکھ کے کہندہ کلمہ پڑھایا جائے
جڑا دم کرنا سی نا بے دامی محمد دا بے دام بن کے دام بن کے جا رہا او غلام تے بے دام دام بن کے جا رہا آج آ گیا حبیب یمنی حبیب ابو جال نو کہنے لگا اے تے میرے واسطے مسئلہ ہی کوئی نہیں تینوں پتہ میں کتنا بڑا حکیم ہاں میں محمد نو ایک باری بلا تے آج میں تیری پریشانی دور کر کے جاواں گا حبیب یمنی نو ابو جال کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی ہن نوجوانوں بابلیانہ والے تقریر شروع ہوگی ہن ذرا میرے بات توجہ رکھے آجے حبیب کہنے لگا کرنا کیے جدو محمد نے آنا تے میں اس طرح کر کے محمد دا ہاتھ پکڑنا تے نبض دے ہاتھ رکھنا ہے میں نے پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جہل کہنے لگا نا او دا ہاتھ پڑ لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لبے او دا ہاتھ رب دے ہتھاں وچ پھڑا دیندا کہنے لگا او دا ہاتھ نہ پکڑی او تے ہاتھ پھڑ کے رب دے ہتھاں وچ پھڑا دیندا ہے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھیں او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھیں ہووے کافر جیڑا پکھ آکھیں کیا لگا دا ہاتھ نہ پڑی نہیں تے گل مک جانی ہے او تے ہاتھ پھڑ کے رب دے ہتھاں چی پھڑا دیندا ہی حبیب کہنے لگا اچھا چلو پھر انج کرو محمد نے بولا میں ہاتھ نہیں پکڑاں گا ابو جال کہنے لگا چل ٹھیک ہے ہاتھ تے نہیں پکڑے گا پر پہلے میں نو دس کریں گا کی کہنے لگا جدو محمد نے آ کے میرے قریب بیٹھنا نا تے میں بالکل ہاتھ نہیں لگانا میں دو چار گلاں کرنیاں نے تے گلاں تو میں پتہ لگ جانا دماغی توازن کیویں دا میں اوویں دی دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ہے ابو جال کہنے لگا نا اوڈیاں گلاں سڑ لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا آئی تے وجہ ہے ایڈیاں مٹھیاں گلاں کر دئی گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا کہندا خبردار اودے نال گل نہ کری کہندا اجے کل دی گل ہے تھکے تے نہیں صدقے جان ٹھنڈی جی سبحان اللہ تو ایڈے حبس زیادہ گرمی دے ماحول چ ایڈی ٹھنڈی سبحان اللہ ملک صاحب نے سچ لنگر دا اعلان پہلے کر چھڑیا میں ذرا تھوڑا ٹھہر کے کرنا سی تے چلو آسرا تے ہو گیا جڑا کھا کے نبی دا لنگر آیا وہ بھی بولے سبحان اللہ تے جنوں لگدا میں کھا کے بھی نبی دے لنگر جانا وہ بھی بولے سبحان اللہ ہاڑی مسجد دیاں دیواراں چ پورا سال سبحان اللہ دی آواز آوے نمازی آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان حاجی ریاض صاحب ملک صاحب ابو جال کہنے لگا کل میں 6 کینکریاں لے کے گیا تے میں محمد نو آکھیا جے نبی ہیں تے دس میری مٹھی وچ کی ہے میری مٹھی وچ کی ہے مسکرا کے میرے کریم نے فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکیے تے ابو جال کہنے لگا پھر نبی کنو کہندے نے فرمایا نبوت ایویں نہ جو مٹھی وچ او دسے میں کون ہاں ابو جال کہنے لگا حبیب میں ہنس کے آکھیا محمد جو مٹھی چ تے بولدا ہی نہیں تے مسکرا کے میرے آقا نے فرمایا لے پھر اج پیا بولدا ہی تے ابو جال کہنے لگا حبیب یار تینوں میں کی دساں پھر میں جدوں مٹھی کان دے نال لگائی نا تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں پیاں پوچھدیاں سن ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر تینوں محمد ہی سمجھ نہیں آ رہے کہنے لگا نا ہو دیکھنا گل نہ کریں کہنے لگا وجہ کی ہے ابو جال بول کے کہنے لگا تینوں کی دساں او پتھراں تو کلمے پڑا جان داوے تے سکی آنکھ جورا اگا جان دائے او پتھراں تو کلمے اچھا بھائی کدا دل کردہ میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے
دیکھو بلا کنے نہیں ہاتھ کھڑا کیتا بھائی ہاتھ کھڑے کرو چل بھائی فیض میاں تو بھی آج سارے ہاتھ کھڑے اتھے ہی نیچے نہیں کرنا بھائی تو لہرا کے سارے میرے نال پڑھئے او پتھراں تو کلم بڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے او پتھراں تو کلم میں تو آڈی آواز سنی ہے او پتھراں تے سکیاں کھجورا اگا جاندہ ہے او ڈبے بیڑے ترا جاندہ ہے او ڈبے بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھراں تو کلم پڑا جاندہ ہے تے سکیاں کھجورا جڑا جڑا سمجھا میں خوش بخت نبی دی نات پڑھ رہے ہیں ہاتھ چکے میرے نال پڑھیا جے او پتھراں انج نہیں بھائی جیڑا اچھا پڑھو گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن گلے نو کی ہویا آکھی میں راتی نبی دیاں ناتاں پڑھ دا رہا مل کے سارے پڑھیے او پتھراں تو کلم پڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے او ڈبے بیڑے ترا جاندہ ہے او ڈبے بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھراں تو کلم تے سکیاں کھجوراں تے ڈبے ہوئے بیڑے تے گونگیاں تھیں گلاں ابو جال کہنے لگا گل نہ کری نہیں تے گل مک جانی اے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو حبیب کہنے لگا چلو ٹھیک ہے گل نہیں میں کرانگا پر ایک باری بلاؤ تو صحیح ابو جال کہنے لگا بلا تو دیواں پر پہلے دا سے کریں گا کی حبیب کہنے لگا ہاتھ تے میں پکڑنا نہیں تے گل میں کرنی نہیں پر جب محمد نے میرے قریب آ کے بیٹھنا نا تے میں اس طرح کر کے تے محمد دی اکھ چ اکھ پا کے دوری ویکھ لینا ہے تے مینوں پتہ چل جانا اکھ دے رنگ تو کہ مسئلہ کی ہے میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جہل کہنے لگا نا او دی اکھ وچ ویکھ لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا دی اکھ وچ خمار ہے بلال ایک بار دی اکھ وچ ویکھیا ہن میں مار کے پوچھنا بلال دس محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں چھڑنا بلال کہندا جے نہ چھڑا کی کرے گا میں کہنا تیری جان کٹ دیواں گا تے بلال کہندا کٹ دے میری جان کٹ دے تے محمد دا ایمان نہ رہیا میں رب دی جان کی کرنی کیا لگا دی آنکھیں چنا ویکھے پانی کچھ دے دے جنہوں سمجھ آ رہی ہو بولی جاوے سبحان اللہ
کہنے لگا دی اکھ وچ نہ ویکھی کیونکہ پھر آکھیں گا اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے بابا لیانا والے او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں او دی اکھ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب ڈوب جاتے ہیں کہنے لگا نا ویکھیوں دی آنکھیں کہنے لگا ٹھیک ہے نا تے میں ہاتھ پکڑنا ہے نا میں گل کرنی تے نا میں آنکھیں چ ویکھنا پر ایک باری بلاؤ تے صحیح بلا میں بھی تے ویکھاں ابو جال کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کرے گا کہ کہنے لگا کرنا کہ یہ ہاتھ نہیں پکڑنا گل نہیں کرنی آنکھیں چ نہیں ویکھنا بس جدوں محمد نے میرے قریب آ کے بیٹھنا نا ہن میرے ول ویکھو کہنے لگا میں نا اس طرح کر کے نا کہنے لگا میں سانس لے کے نہ تے محمد دی خوشبو تے مہک سنگنی ہے تے میں نو پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جال اٹھ کے نہ تے سارے مکے دے چودھریاں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہن کی ہویا کہنے لگا چلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے او تے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں محمد دی یاد آ رہا دی ابو جال کہنے لگا ہے ابو جال دشمنے پر ویکھو دے کہنے لگا میں تینوں دساں کمنٹس ویکھو دے محمد عربی دے بارے کہنے لگا جے سچی دساں نا تے محمد جڑے بچے دے سر تے ہاتھ پھیر دے وے نا 8 دن بچہ سارے بچہ چو وکھرا ہی نظر آندا رہتا ہے کیونکہ او دے چو خوشبو محمد دی آندی ہے ہائے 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 جے آنکھوں تے گل سنا ہی دیواں تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی اور ہاتھ چوکے بولو یار اونچا سبحان اللہ اجے تقریر شروع ہوئی ہے عثمان کتھے گیا انہوں دا رنگ اڑ گیا عثمان نے آگے تقریر لمبی کرے حضرت حبیب یمنی والا واقعہ مکمل سنایا جائے مکمل نہیں آجے میں شروع کی اے سی کھول دیتے چلو اے سی چل گئے نے بھائی ایسی جوں جوں گرم ہوئے گا تو انہوں ٹھنڈی ہوا آئے گی ہے نا ابھی ایسی جوں جوں گرم ہوتا پھر ٹھنڈی ہوا ہوندی ہے جب تک خطیب خود اس مقام پہ نہ آ جائے کدے ویکھا جے جدو کپڑے پریس کریے تے بیبیاں ساڑیاں ماواں بہنا کی کر دیا نے پہلے استری نو گرم کر دیا ہے نا ٹھنڈی بھی استری ہوندی ہے تے گرم بھی پر ٹھنڈی استری کپڑے نو سدھا وٹ کپڑے دے ادو نکل دے رہن جدو گرم استری پھر دیئے ہے نا پر استری دا کنیکشن جدو سوچ دے نال ہو بھی پھر وہ گرم ہو دیئے پھر وہ گرم ہو کے وٹ کٹ دے دیئے جی جی دا کنیکشن ولیاں نال ہو جائے وٹ کٹ کے رکھ دے کنیکشن ضروری ہے ورنہ ٹھنڈی بھی تے استری ہوں دی ہے نا تو جنی جنی گرم ہوئے اتنے وٹ زیادہ نکال دیئے تو بس اسی دا بھی حساب ہے انسان دا بھی یہ حساب ہے جو ذکر رسول چ گرم ہوتا ہے نا تیوں تو انشاءاللہ العزیز ٹھنڈیاں ہوا ماں ہوندیاں نے ہن چا بولو میں مڑ واپس لے چلا کہنے لگا دی اکھ چ نہ ویکھی تے نہ سنگ نہیں کہنے لگا کیوں گل سناواں پریت دی ایک بابا آ گیا میرے نبی کول تے کہنے لگا صبح بیٹی دی شادی ہے کو تحفہ دیو نبی پاک نے فرمایا کھجور دی ٹہنی تے شیشی لے کے آ بابا لے کے آیا نبی پاک نے پسینے دا قطرہ ٹہنی نال اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو تیری بیٹی دلہن بن جائے ان خوشبو نہ لگامی محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک کے چوندا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں بیٹی نو نبی دا پسینہ لگایا او دا دماد دولا بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک چیوں گئی انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو ماں بالیاں دا گھر ہے علماء فرما دنو دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوتی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی ایک لطف دا جملہ سناما جاکھو سبحان اللہ
امام قسطلانی فرما دینے میں نبی پاک تو 950 سال بعد 900 سال بعد کنے 900 سال بعد مدینہ طیبہ گیا تے اس دلہن دی نسل چو میں بچے ویکھے ہونا چو اجے بھی محمد دی خوشبو آدھی سی بابلیانہ والے ہو جنہوں پسینے دا ایک قطرہ میرا نبی بھیج دے وے 1000 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جتھو لنگی کملی والا جا ہے اور جتھو لنگی کملی والا جاوے کون ہے دے بالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں ابو جال کہنے لگا انہوں سنگی نہ سنگن دی لوڑی کوئی نہیں حبیب یمنی اٹھ کے کھلو گیا تے کہنے لگا پھر میں چلنا منوں کانوں بلایا جے سارے چودھری کہنے لگے نہیں ایک بار تے محمد نو بلانا ہی پوے گا نوجوانوں پیغام بھیجیا میرے نبی نو کہ ذرا ابو جال دی حویلی آیا جے نبی پاک حضرت صدیق اکبر نو لے کے ٹورے نا اما خدیجۃ الکبریٰ پیچھے پیچھے آ رہی ہیں ابو جال نے مکے چ منادی کرا دیتی اعلان کرا دیتے ڈھول بج گئے اج محمد ابو جال دی حویلی آ رہے نے جب ڈھول والا گزریا نا منادی والا تے میرے نبی نے آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ یہ میں ابو جال دی حویلی جا رہا انہیں ڈھول بجا دیتے نے کہ محمد ابو جال دی حویلی آ رہے اللہ فرما سونیا ویکھ لے پیسے ابو جال دے پہ لگ دے نے ڈنکے تیرے نا دے پہ بج دے ادھر میرے نبی ٹورے نا بابا لیانا دے نوجوانوں تے ابو جال اپنی حویلی اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا خبردار اج محمد دے آمد تے کوئی اٹھ کے کھڑا نہ ہوئے او آؤں تو تسی سارے اٹھ کے کھلو جاندے ہو ادب کر دیو اج کسے نے محمد دا ادب نہیں کرنا اج اٹھ کے نہیں کھلونا اج نہیں قیام تعظیمی کرنا اج نہیں کھلونا اج جدو تواڈی بابا لیانا دی جامع مسجد شیر ربانی چ جمعہ پڑھیا جانا پرسوں ہوں تے کل ہی کہہ لو تے جمعے دی نماز تو بعد قاری صاحب نے جدو تے کھلو کے پڑھنا مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام تے کئیاں بیلیاں کہنا اے جمعے تو بعد جڑا سنی درود و سلام پڑھ دے نا مدینے وال منہ کر کے کھلو کے ان ناجائز ہے وہ کہندے نے اللہ نے تے اتحیات وچ بیٹھ کے درود پڑھن دا حکم کیتا ہے جو سنی ہر سنت کے خلاف کر دے نے ایک کھلو کے درود و سلام پڑھ دے نے ایک کھلو کے درود و سلام پڑھنا کتے لکھیا ہے ساڈا کھلونا پتہ لگا کئیاں نو نہ اودو برداشت سی ابو جال کہنے لگا محمد آوے تے کھلون کسے نو نہیں دینا اے نماز جنازہ پڑھ جاندے ہو تے کنیاں تکبیراں کہندے ہو شکر ہے کئیاں نو پتہ ہے نہیں تے حضرت جی مردے نال بھی دھوکھا ہی کر کے آ جاندے نے مردے نال بھی دھوکھا کئی بیلی یقین کرو آ کے پوچھ دینے آسی صاحب جے نماز جنازہ دی دعا نہ ہوندی ہوئے تے او دی جگہ کی پڑھی دے اور تینوں اللہ مدینے لے جے نہیں ہوندی تے یاد کر ساری زندگی جنازے دی دعا نہیں یاد کر سکے کہندے نے جنازے دی دعا دی جگہ کی پڑھی دے چلو تے پڑھ لئی دا مگر تسی یاد کرو مردے نال بھی دھوکھا جنازے دی دعا جدو پڑھ دیتے تکبیر تحریمہ کہہ دیو دے بعد ثنا دے بعد دوسری تکبیر دے کہندے نے اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت و سلمت اس صلیتا درود ہے تے سلمتا سلام ہے اچھا کھلوتا بھی مدینے وال منہ کر کے ہاتھ بھی بدے ہوئے پڑھدا بھی درود و سلام ہے اب تو آواز آوے گی اپنے گھر پاویں پڑھ یا نہ پڑھ میرے گھر جدوں آویں گا کدے بٹھا کے پڑھاواں گا کدے کھلار کے پڑھاواں گا اللہ فرماتا میں کدے بٹھا کے یار دے درود و سلام کدے کھلار کے پلاواں گا ابو جال کہنے لگا اٹھنا نہیں اللہ فرمایا اب جبریل جی مولا فرمایا ابو جال کہتا میرا یار آوے تے اٹھنا نہیں جبریل عرض کی تھی اللہ حکم کیے اللہ فرمایا فرشتیاں دی فوج لے جاتے ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے آپ کھلو جا تو ابو جال دے سر تے یا اللہ کرنا کیے فرمایا ایک کہندا یار آوے تے اٹھنا نہیں فرمایا جو ہی میرا یار پہلا قدم رکھے نا حویلی نہیں بولے سبحان اللہ اللہ فرمائے نہ چودھریاں نو کنا تو پھڑ کے کھڑا کر دے جڑا میرے یار دا دب انج نہ کرے گا سی انج کرا لو آگے تقریر میرا دل کر دا میں ویسے تو آنو آج تھوڑی سنا رہے ہیں آج میں اپنے آپ نو بہت ہی سنا رہے ہیں اے صبح کنوار رو دا ہے 15واں پرسوں 17واں پرسوں کل 16واں پرسوں 17واں
17वें روزے نو اسلام تے کفر دی پہلی جنگ ہوئی جنگ بدر ہے نا یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال 1000 پہلوان لے کے آیا تے میرے نبی 313 فقیر لے کے آ گئے پردہ دا میدان سجیا او جڑے مکے والو آئے او سر تو لے کے پیراں تک لوہے دے لباس چائے تے او جڑے مدینے آئے نا او کسی کل تحمد ہے تے کمیز کوئی نہیں کمیز ہے تے چادر کوئی نہیں او جڑے مکے والوں آئے نا او شراب تے کباب دے نشے چھا رہے تے آج جڑے مدینے آئے انہاں پیڑ تے 2 پتھر بدے تے 17واں روزہ رکھ کے آئے او جڑے ابو جال نال مکے والوں آئے او کسی نے تلوار کسی نے نیزہ کسی نے ڈھال کسی نے بھالا پکڑیا تے آج جڑے مدینے آئے او کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے مدینے آ گئے نہ یقین کرے جے نہ تیگو تیز پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر آگے بدر دے میدان چ ادھر ابو جال دا لشکر ادھر میرے نبی دا لشکر ادھر 1000 ادھر 313 میرے نبی اس طرح ویکھیا تے رو پے سجدے چ سر رکھیا قولیں دے والی نے 17ویں روزے نو رو کے عرض کیتی یا اللہ میں مارا کھا کے 313 بنائے نے عرض کیتی یا اللہ میں کنڈیاں تے ڈر کے 313 بنا کے لے کے آیا ہوں یا اللہ میں پتھر کھا کے 313 بنائے نے آج مر کے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا میرے نبی سے درد نال رہے سرکار دی کملی مبارک دیاں تو ڈگ پئی حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے عرض کیتی کملی والے او بیخ اللہ دی مدد آ گئی نوجوان ٹھنڈی جی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے آباد امام میکائیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے اکھا اسرافیل کا 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے اکھا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی میرے نبی فرمایا کون ہے اکھا اسرائیل ملک الموت آیا سر چک کے میرے نبی نے فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینے ہونا ہے کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نا میں ادھر آیا باقی ادھر آئے نا میں گوانڈیاں والا آیا حق فریدیا حق فریدیا زندہ پتہ چلیا ابو جال جدو بھی میرے نبی دے مقابلے تے آیا ویچ جبریل ضرور آیا ہے آج بھی ابو جال کہنے لگا اٹھنا نہیں اللہ جبریل نو بھیجیا میرے نبی خرامہ ابو جال دی حویلی آئے نا اے پہلا ہی قدم رکھن لگے تھے ابو جال کہنے لگا کوئی اٹھے نا پر جدو میرے نبی پہلا قدم مبارک رکھیا نا تے جبریل نے ابو جال دے کنہ تو پکڑیا دے تسی نہیں بولے میں پھر دوبارہ جملہ بولنا ہو سکتا توفیق ملی جاوے پہلا قدم میرے نبی ابو جال دی حویلی رکھیا تے جبریل نے کنہ تو پکڑیا تے ابو جال نو پکڑ گئے ابو جال والوے کے سارے چودھری اٹھ کے خرامہ میرے نبی ٹورے اپنی جگہ تے آکے نہ تے حضور جدو بیٹھے نا اپنی مسند تے قولیں دیوالی نے فرمایا بہ جاؤ سارے بہ گئے ابو جال کھڑا ہے نبی کریم نے بہ کے فرمایا تو بھی بہ جاؤ جبریل نے کن چھوڑے ابو جال ڈگیا نال دے نے کونی مار کے پوچھا چودھری جی کی آیا جائے کہنے لگا سچی پوچھیں پتہ لگا ہی نہیں بنی کی اب پتہ نہیں لگا کی بنی ہے جلدی کو جو ہے پتہ نہیں لگا کی بنی میری ملت دے نوجوانوں سرکار بیٹھ گئے حبیب یمنی جد رخ مصطفیٰ دی تلاوت کی تھی نا فقہا فرماتے نے علماء فرماتے نے انہوں پہلی نظر کی پتہ لگ گیا نبی ہے
میرے کریم نے فرمایا مینوں کیوں بلایا ہے؟ حبیب کہنے لگا جی میں بلایا. نبی پاک نے فرمایا کیوں بلایا ہے؟ کہنے لگا تہاڈا دعویٰ کی ہے؟ فرمایا میرا دعویٰ میں اللہ دا آخری نبی ہاں، میں ختم نبوت دا تاجدار ہاں. زندہ باد زندہ باد. الحاج حافظ محمد عمران آسی صاحب الحاج حافظ محمد عمران آسی صاحب. ملک صاحب تقریر ٹھیک ہو رہی ہے؟ چلو ٹھیک ہے. یہ میرے بیلی بھی نے نا بھائی قدرتی ممبر رسول تے بیٹھا قدرتی طور تے میں نے دونوں نال بڑا پیار ہے. قدرتی اللہ تعالیٰ انہوں نے عمر خضری عطا فرمائے تے اللہ تعالیٰ ہمیشہ اس طرح ہی رکھے، ہنسدے مسکراندے رہنے. حبیب یمنی کہنے لگا کہ تہاڈا دعویٰ ہے تسی اللہ دے آخری نبی ہو تے او وحدہ لا شریک ہے. فرمایا جی. کہنے لگا ابو جہل میرا بچپن دا یار ہے. کہنے لگا کہ اے کہندا تسی معاذ اللہ جادوگر ہو، تسی کہندے ہو میں نبی ہوں. فرمایا جی. کہنے لگا میرے دو سوالوں دے جواب دے دیو تے میں سمجھاں گا تسی نبی ہو. نبی کریم نے فرمایا سوال بیان کرو. اس ساری جڑی داستان میں تانوں سنا رہا اس شرح قصیدہ بردہ شریف دے اندر حضرت امام خرپوتی رحمت اللہ علیہ نے نقل فرمائی اور دیگر محدثین مفسرین نے واقعہ بڑی تفصیل نہ لکھیا. الحمدللہ ہونتے دیتے بڑیاں مفصل کتابہ بھی لکھیاں جا رہی ہیں. کہنے لگا دو سوال میرے نبی نے فرمایا سوال کرو. کہنے لگا نہیں پہلے ایک شرط ہے. فرمایا شرط بیان کرو. نماز فرض ہے، وضو شرط ہے. جے شرط ہی پوری نہ ہوئے تے فرض بھی پورا. بھائی انسان نے وضو ہی نہ کیتا ہوئے تے نماز پڑھ لے، معاذ اللہ بے وضو بندہ جان بوجھ کے نماز پڑھے کافر ہو جانا کیونکہ نے شرط پوری نہیں کی. کپڑے پلید نے تے نماز پڑھ سکدا؟ وضو بھی ہوئے، جگہ بھی پاک ہوئے، کپڑے ہی پلید ہون کیونکہ شرط پوری نہیں. کپڑیاں دا پاک ہونا، جگہ دا پاک ہونا، جسم دا پاک ہونا، وضو ہونا، یہ نماز واسطے ضرور. پتہ شرط جڑی ہو زیادہ اہم ہے. علامہ اقبال نے فرمایا ایسے بات ہے کملی والے دی محبت ایمان دی شرط ہے. محبت فرض ہے کملی والے نال، پر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ایمان دی شرط ہے. نوجوانوں کہنے لگا کہ شرط ہے. میرے نبی نے فرمایا شرط بھی بیان کرو. کہنے لگا پہلا سوال میں کراں گا، جواب تسی دیو گے. دوسرا سوال بھی تسی دسو گے، میں پوچھنا کی چاہنا تے جواب بھی تسی دیو گے. مسکرا کے میرے کریم نے فرمایا سانو قبول ہے، سانو قبول ہے. میرے نبی نے فرمایا پہلا سوال کرو. توجہ بھائی توجہ، پہلا سوال کرو. کہنے لگا تسی کہندے ہو نبیاں تے ابو جہل کہندا جادوگر ہو. تے کہنے لگا نبی معجزے لے کے اوندے نے، اگر تسی کو معجزہ لے کے آئے ہو تے زمینی معجزہ نہیں، کوئی آسمانی معجزہ دکھاؤ کیونکہ جادو زمین تے چلدا ہے، آسمان تے نہیں چلدا. تسی آسمانی معجزہ دکھاؤ تے تہاڈی نبوت دی دلیل ہو جائے گی. اور ابو جہل کہہ بھی نہیں سکے گا جادو کیتا کیونکہ جادو آسمان تے چلدا نہیں. تے اج زمینی نہیں، کوئی آسمان والا معجزہ دکھاؤ. سید عالم نے فرمایا میں معجزے لے کے نہیں آیا، میں بن کے ہی معجزہ آیا. تسی سارے اپنی مرضی دا منگو، میں اوویں دا معجزہ دکھا دینا. حبیب بڑا سیانا سی، کہنے لگا محمد کدے چن توڑ کے بکھا دیو نا. ہن توجہ میری ملت دے پڑھے لکھے نوجوانوں، علماء فرماتے ہیں کہ اس ویلے رات نہیں دن سی. دن سی. نبی پاک نے بھی یہ نہیں فرمایا کہ رات آوے گی پھر چن آوے گا تے توڑ دے مانگے. حبیب نے آکھا چن توڑ دیو، حالانکہ دن دا وقت دوپہر تے سورج سامنے پہ چمکے. حبیب اتنا سیانا سی کہ انہوں پتا سی یہ وچ بڑے معجزے نے کہ پہلے سورج غروب کرو، دن دی جگہ رات لے آؤ، پھر رات نو چن لے آؤ، پھر انہوں توڑو. یہ وچ بڑے معجزے نے، اتنا سیانا سی حبیب. انہیں یہ نہیں آکھا سورج توڑ کے وکھا دیو کیونکہ سامنے، کہنے لگا چاند توڑ کے وکھاؤ. میرے نبی بھی یہ نہیں فرمایا رات آوے گی چاند آوے گا پھر توڑ دے وانگے. بس حضور نے فرمایا چلو اٹھو آؤ توڑیے. اٹھو آؤ. نوجوانوں بابلیانہ دے رہنے والے میرے نبی کریم اٹھے.
ابو جال بھی اٹھیا، ابو لہب بھی اٹھیا، اتبا شیبہ اٹھے، سارے مکے دے کافی نہیں اٹھ بے حبیب ٹریا جا رہا۔ میرے نبی نے فرمایا او چن توڑی ہے، ٹردیاں ٹردیاں ابو جال دا چہرہ لٹک گیا۔ حبیب نے پوچھا تو کیوں پریشان ہے؟ ابو جال کہنے لگا تینوں نہیں پتا، انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا ہے۔ بڑی شان والا، بڑی کہنے لگا انہیں کہہ دیتا انہیں توڑ دینا۔ ابو جہل دا رنگ پہلے ہی اڑ گیا، کہنے لگا انہیں توڑ دینا۔ بعد کتابہ چ لکھا صفا مروہ پہاڑیاں دے درمیان آگے، میرے بعد کتابہ چ لکھا میرے نبی وادی مینا وچ لے گئے، سارے کافرانوں لے کے میرے نبی نے فرمایا او سورج ویکھو، سارے سورج ویکھیا، اے میرے وال ویکھو بابل یانا والے بلا تشبیہ کہہ رہا، میرے نبی نے اس طرح کر کے انگلی دا اشارہ سورج نو کیتا، سورج مغرب وچ جا کے غروب ہو گیا، دن نو رات ہو گئی۔ امام خرپوتی فرماتے نے قدرتی طور تے رات بھی 14ویں سی، دن دے وقت ہی رات ہوگی، سورج غروب ہو گیا تے سامنے 14ویں رات دا چن پہ چمکے۔ میرے نبی حبیب وال ویکھ تے چن وال ویکھ کے فرمایا توڑ دیواں، کہندا توڑ دیو۔ میں تانوں تقریر دے نچوڑ جملے سناواں لگا، میری تقریر ضائع نہ کریا جے۔ میرے کریم نے فرمایا توڑ دیواں، کیا لگا توڑ دیو۔ اب ویکھیا جے حضور نے نا انگلی نہیں ماری، انگلی دا ناخن نہیں ماریا، انگلی دے ناخن دا اشارہ ہی کیتا ہے۔ کتابہ چ لکھیا کہ اے اس طرح کر کے چند دے دو ٹکڑے ہو گئے، ایک پہاڑ دے اس طرف ٹکڑا تے ایک پہاڑ دے اس طرف آ گیا۔ نبی کریم علیہ السلام نے ایک مکے دے کافر دا نام لکے اس دن پکاریا، فرمایا او فلاں ابن فلاں، او فلاں ابن فلاں، او فلاں ابن فلاں، او ویکھ محمد نے چند توڑ دیتا ہے۔ قرآن مجید اللہ نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر، اللہ نے فرمایا قیامت ہن نزدیک آگے کیونکہ چاند ٹوٹ گیا ہے۔ اے چاند ٹوٹنا میرے نبی دی ختم نبوت دی بھی دلیل ہے۔ کیوں؟ اللہ نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر، اللہ فرمایا چاند ٹوٹ گیا، قیامت نیڑے آ گئی۔ رب نے دسیا چاند ٹوٹن دے بعد قیامت آ سکتی ہے، نبی نہیں کوئی آ سکتا۔ قیامت یونی ہے، نبی نہیں کوئی ہونا، کملی والا ختم نبوت دا تاجدار ہے۔ میری ملت دے نوجوانوں چند ٹوٹ گیا نا تے ایک پہاڑ دے اس طرف تے ایک ٹکڑا اس طرف، نبی پاک نے ویکھ کے حبیب نے فرمایا توڑ دیتا ہے محمد نے چند، کہنے لگا جوڑ نہیں دیندے، اس طرح میرے نبی کیتا چند جڑ گیا۔ میرا ایمان لکھندا چند وچوں آواز آئی کملی والیا توڑن تے جوڑن دیاں گلاں پہ کر دینے، انہاں نوں کی پتہ ہووے جدوں حلیمہ دے گھر پنگوڑے چ انگلی ہلاندا رہیا میں تے اودوں تیرے اشاریاں تے نچدا رہیا۔ جڑا نہیں تھکیا بولے سبحان اللہ۔ اے بابلیانہ والے ہو، رائے ونڈ والے، لاہور تک آنے والے ہو، ٹھوکر نیاد بیگ تو میں دیکھ رہا، او بھائی محمد آصف چرائی صاحب بھی آگے، ٹھوکر تو بھی لوگ آگے، فیصلہ بات تو بھی کہہ رہے ماشاءاللہ نوجوان آئے، فیصلہ بات تک آنے والے ہو، ایسو بات تو سی کام تے جاندے ہو، آفس جاندے ہو، تے بچے لاڈلے ماشاءاللہ، تے بچے کہندے نے بابا میرے لیے شام کو کھلونا لے کے آنا۔ کیوں جی ملک صاحب دل کردہ بندہ شام نو اس ویلے تک گھر نہیں جاندہ جب تک بچے دا کھلونا نہ لے کے جاوے، باپ بڑے چاہ نہ کھلونا لے کے آندہ ہے۔ میں روزانہ گھروں نکلنا نا تے چھوٹا بیٹا میں نے پتا کی کہندہ ہے روح الامین، او بیٹا میرا روح الامین چھوٹا سب تو ماشاءاللہ، وہ کہندہ ہے بابا جان میرے لیے کھلونا لے کے آنا، ڈیجیٹل کھلونے آگے، ریموٹ کنٹرول۔ بچہ جدو پھر کھلونے نہ کھیل دا نہ تھوڑی دیر کھیل دا تے او آج کل الیکٹرونک کھلونے وہ جلدی خراب ہو جاندے تے ماں بچے نو ڈانٹ کے کہندی کہ وے تیرے بابا نے کھلونا لے آندا تے تو توڑ بھی دیتا ہے، تے باپ بڑا شفیق ہوندا ہے، باپ کہندا پھر کی جو نے توڑ دیتا ہے تے او دا ہی سی نا میں انہوں ہور لے دیواں گا، میں انہوں
اور لے دے مگا ساڑے بچے مٹی دے بنے بشر ساڑے بچیاں دے مٹی دے بنے دے کھڑونے بھی مٹی دے پلاسٹک دے لوہے دے الیکٹرونک میرا نبی نور ہے نا تے رب نے کھڑونا بھی نور دا عطا کیتا ہے کدے حلیمہ دے گھر کھیڑ لیندہ ہے کدے توڑ دیندہ ہے وہ تو آواز آن دی ہے پاویں کھیڑ پاویں توڑ ہے تے تیرا ہی نا ہے تے تیرا ہی لو بھائی چاند ٹوٹ بھی گیا تے جڑ بھی گیا حضور نے پھر اس ویلے حبیب الوے کے فرمایا ہاں حبیب ہن دوسرا سوال کہنے لگا شرط ایسی کہ دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا جواب بھی تسی دیو گے تو کہنے لگا ہن شرط مطابق دسو میں کی پوچھنا چاہنا تے جواب بھی دیو کالند والی نے فرمایا حبیب تیرا سوال ہے یمن دے اندر تیری ایک بیٹی ہے تینوں ہی اپنی بیٹی نال بڑا پیار ہے تیری بیٹی اکھاں تو نبینی ہے کنا تو ڈوری ہے ہتھاں دی مزور ہے پیراں تو لولی لنگڑی ہے تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے دے فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دتیاں نے حبیب نے قدم پھڑ کے عرض کی دی کملی والے سونیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں آ کے دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی بابا میں پیونی بیٹی نالے دروازہ کھول دیئے نالے محمد دا کلمہ پڑھ دیئے باپ نے سینے لگے اکھے آؤ بیٹی یہ کلمہ کنے پڑھایا اے شفا ماں کی میں مل گئیاں کہن لگی بابا ادھی رات دا بیلائیں ہو گیا ایک سونا جا میرے خواب دے اندر آیا انہیں ہاتھ پھیرے شفا ماں مل گئیاں انہیں آکیا بیٹی میں اللہ دا آخری نبی تیرے باپ نے کلمہ پڑھ لیا تو بھی پڑھ لائے حبیب اپنی بیٹی نو سینے لگا کے رو پہ آؤ کہن لگا بیٹی میں بڑا نصیبہ والا ہوں میں اس نبی نو بیخ کے کلمہ پڑھ کے آیا بیٹی کہن لگی بے بابا تیرے نالوں میں بہتی نصیبہ والی تو تے جا کے کلمہ پڑھ کے آیا میں نو آ کے پڑھا کے گئے جا کے پڑھے میں نو آ کے پڑھا کے گئے انا ارسلناک شاہدہ اللہ فرما سونیا سا تینو حاضر ناظر بنا کے بھیجا پتہ لگیا اوتھے بھی حاضر ہے تے اوتھے بھی حاضر ہے اسے ویلے پھر حبیب نے مکے وال منہ کر لیا تے یمن چو مکے وال منہ کر کے کہندا واہ واہ شان محمد تیرے واہ واہ رتبے تیرے بیٹھا وچ مکے دے ہوویں ہاتھ یمن وچ پھیرے انا ارسلناک شاہدہ اللہ فرما سونے تینوں اسا حاضر تے ناظر بنا کے بھیجے ہے پتہ لگ گیا میرا نبی مکے چ بھی موجود ہے تے یمن چ بھی موجود ہے سونا ایتھے بھی موجود ہے تے اوتھے بھی موجود ہے جتھے محمد دا غلام وسدا ہے میرا نبی اوتھے ہی موجود ہے جی میں تیرے تے میرے اندر ایمان وسدا نا جی میں تیرے تے میرے اندر جان وسدی ہے جی میں تیرے تے میرے اندر عقل پہ وسدی ہے انجی تیرے تے میرے وچ نبی پہ وسدا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم لو بھائی اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول